چې څوک کوم ظلم شوی دی یقینو کوي چې زه حیران پریشان یم چې څوک راته په ټکرا کړی وټم دی صبح دا صبح ما ته تباہ حال ملاو دا رشوت خور صبح یہ رشوت و نڈک دفتر یہ رشوت و نڈک سیاسی نظام یہ غلو نڈک حکومتوں تا تا ماتا پس اللہ کی بلاو شیر دیسی سوا کرے وہ لکھو عمر کو دیکھو بغیر دے رشوت کا چاکار میں کھولو سکولوں تا استاد نت کر ڈاکٹران و کمی دے دا ما کرے دے چھو ڈاکٹران و کرے دے اسپتال کے ڈاکٹران نیسن دیچہ تو سوچ کرے سو طریقے ورطا رہو سکولوں تا سکولوں تا استادات نو چاہ ورطا سوچ کرے دے سکولوں کے استادان عظیمی نے لگا رہا چاہتا سوچ کرے دے اسپتال کے لیے مسئلے چاہتا سوچ کرے دے دفتر کے میں رشوت اخلی چاہتا سوچ کرے چاہتا رشوت بن کا چاہتا سوچ کرے چاہتا پٹواری ظلم کی دارہ تک ٹکا دا چاہتا سوچ کرے چاہتا پاں بچے لائک دے دا نا لائک ہوئے مانے مخ کے لانے دا کا سلے چاہتا کری دا تا بتا سو کا ہوئی بتا سو اکتر حق وہ اڑھائی تو بیا بہنی تک ٹکی گئی آگا پیسے لیتا بیا ٹھیک ہو دارے سامن با قدیر ٹھیک ہو چھ حق دار تا حق مناو شے اور چاہ حق نہیں اگر دے پرویس کٹک بور خودی اگر تا راپ نشی ملائے گے اللہ برامر دیکھئے اور سنسکتے ہیں